اللہ پاک سوا کسے بشر اگے سر اج تائیں خم نہیں کیتا۔ واہ واہ۔ میں ہس کے گھاٹے جھلے ہن، ہائے ہائے ماتم نہیں کیتا۔ ڈٹ گیا ہر میدان دے وچ، کوئی فکر تے غم نہیں کیتا۔ اے جو پیو عادل ملک بنیندا ودے، کائی ایہو جیہا کم نہیں کیتا۔ کائی ایہو جیہا کم نہیں کیتا۔ میں عادل عدل دا عادی ہاں، تیڈے ونڈ اچ سکھ، میڈے ونڈ اچ غم۔ واہ واہ۔ تیڈی سیت اچ لجپال تے مخلص، میڈی سیت اچ بے ترتیب صنم۔ کیا بات ہے۔ ہوندی بے دیداں نوں گٹیاں ساویں، لجپالاں دا سر شرم توں خم۔ واہ واہ۔ تیڈی مرضی جس ترتیب اچ کوہ، تیڈے ہتھ چوں ہے مجبور دا دم۔ واہ واہ جی، تاڑیاں جی، زوردار تاڑیاں۔ سجناں دی خاطر کسنا پوندا اے، سر سنگت توں وارنے پوندے نیں۔ ستھا بنن تے عادل پڑ دے وچ سچ کوڑ نتارنے پوندے نیں۔ کم ظرفاں نال بے لب ہووے، بشیر دانش، کم ظرفاں نال بے لب ہووے، پڑ جتے ہوئے ہارنے پوندے نیں۔ جیہڑے چھوپلے بھونکن بندیاں نوں، او کتے مارنے پوندے نیں۔ جیو جی، زوردار تاڑیاں جی، سمجھ آئی تے تاڑیاں۔ او شریکا، متھا لا نہیں نال ملنگاں دے، میرا چن توں بعد وچ روسیں۔ واہ واہ، واہ واہ۔ ہتھ جدن وی لگ گیا تینوں ساڈا، نہ اٹھن دے قابل ہوسیں۔ ہوسیں۔ اوداں پگ لگسن تینوں عادل دے، جداں پڑ اچ آن کھلوسیں۔ سانوں مرشد من کے انشاءاللہ ساڈے نت ودا پیر توں دھوسیں۔ واہ واہ، جیو عادل صاحب، زندہ باد۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ بندے عادل دلاں نوں تروڑ چھڑیندے نیں، جنہاں زوری جوڑے ہوون۔ سنگی بھار نہیں ہوندے سنگیاں تے، ہاں یار نہ سوڑے ہوون۔ واہ واہ۔ کتھے با اعتبار ملاح ہوندے نیں، جنہاں اپنے بوڑے ہوون۔ جھل ویندن پوٹے غیراں دے، جیہڑے عقل دے تھوڑے ہوون۔ کیا بات ہے۔ سانگاں توڑ نبھاون سوکھا نہیں، سئیں حیلے لاونے پوندے نیں۔ ہس ہس کے عادل لگدیاں دے بھارے بھار وی چاونے پوندے نیں۔ جی جی۔ کدے سجن دی خاطر جوگی بن کے بوہے کئی کھڑکاونے پوندے نیں۔ تاں سنگت دے فرض ادا ہوندے نیں، پہلے گھر لٹواونے پوندے نیں۔ پہلے گھر لٹواونے پوندے نیں۔ تاڑیاں جی، تاڑیاں۔ بڑی مہربانی قبلہ ملک اختر اقبال حسرت صاحب۔ جویں کہیں آزاد پرندے نوں، جناب دے حکم تے شعر ہے، جویں کہیں آزاد پرندے نوں کر قید صیاد چھڑیندا اے، شودا بھوندا رہندا اے پنجرے وچ، ترانڈ اڈن دے کان مریندا اے۔ واہ واہ۔ اتوں اڈ کے لنگھدے پنچھیاں نوں وڈی حسرت نال تکیندا اے۔ انجے مدت طویل توں ہجر دی جیل اچ پیا عادل ڈنگ گزریندا اے۔ کیا بات ہے عادل صاحب، زندہ باد۔ بڑی مہربانی۔ قبلہ ملک اختر اقبال حسرت صاحب دی فرمائش ہے۔ بندے اگے وی سجن بنیندے رہندے نیں، میں یار گناہ کر بیٹھاں۔ جگراتے کھا گئے اکھیاں نوں، کمزور نگاہ کر بیٹھاں۔ واہ واہ۔ بندے ویکھ کے عادل بھل ویندے نیں، انج شکل تباہ کر بیٹھاں۔ تیری یاد دی سگریٹ پی پی کے رنگ کالا شاہ کر بیٹھاں۔ کالا شاہ کر بیٹھاں۔ جیو عادل صاحب، ماشاءاللہ۔ بڑی مہربانی۔ سر آئیاں راٹھ نبھا ویندے نیں ہڈالی آلیو۔ جی، بڑی توجہ۔ تہاڈا وڈا جگرا، مینوں تہاڈے تے کوئی گلہ نہیں، کیونکہ بہت سارے اگے وی شعر بھگتائی بیٹھے ہو تے وت مزید ہور وی ہن۔ میں تہاڈی نوکری دے کے ویندا پیاں، باقی تہاڈے پراہنے۔ اونج ماشاءاللہ تساں اچھا استقبال کیتا اپنے ہڈالی آلے شاعر دے وی۔ سر آئیاں راٹھ نبھا ویندے نیں، حالات دی سخت دبیڑ اچ، بد نسلے چھوڑ کے نس ویندے نیں، کنڈ کر کے اکثر بھیڑ اچ۔ واہ واہ۔ بندے نسر کے عادل گھٹ ودھ ٹردے نیں، سٹ جدن وی لگدی اے ریڑھ اچ۔ آہا۔ کیوں جے بھرم بچاونے اوکھے ہوندے نیں، اس ہجر فراق دی پیڑ اچ۔ پیڑ اچ۔ بڑی توجہ جی، زوردار تاڑیاں۔ میں تاں اج انجے پیا سنینداں جویں سکول جاتک سبق سنیندے۔ ہڈالی آلیو جاگو، وڈل صاحبان۔ لجپال نبھیندے نسلاں تائیں، کم ظرف نبھا نہیں سکدے۔ جیہڑے محض بازاری لوک ہوون، بھارے سنگت دے چا نہیں سکدے۔ بندے نسلی عادل راٹھ ہوندن، لج قتل بھلا نہیں سکدے۔ واہ واہ۔ مر ویندن یار دی چوکھٹ تے، پر نسل پڑا نہیں سکدے۔ کیا بات ہے۔